بغیر چون چران دے بین ویندو عقل مننے نہ مننے برادری مننے نہ مننے نفع نظرے نقصان نظرے جیڑی کیفیت ہوئے جیڑی حالت ہوئے دعا کو میرا رسول جیڑی شہدے وے او تو سنگین گے لوگ وما نہاکم عنہ فانتہو اور جیڑی چیز تو میرے نبی کریم دعا کو روکن منع کرن تو سن روک بنجو ان دی وجہ یہ ہے کہ رسول پاک دا حکم بھی اللہ ولو ہوں دے اور رسول کریم علیہ السلام جیڑی چیز تو روکے او بھی اللہ ولو ہوں دے وما ينتقو عن الهوى ان هو الا وحی یوحا نبی کریم علیہ السلام اللہ دی مرضی دے بغیر اللہ دی وحی دے بغیر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نہیں بولن دے زبان کو حرکت دینن اللہ دی مرضی دا ان اتبعو الا ما یوحا الیہ نبی علیہ السلام فرمائے میں پیروی کرنا صرف اور صرف وحی دی جڑے ویلے وحی آوے تو میں اب تے بات کرنا اگر وحی نہ آوے تو میں بات نہیں کرنا یہ دلیل ہے جڑے ویلے یہودیاں علماء ہیں مکہ دے مشرکیں کو یہ سوال بنا دیتے ہیں کہ ونجو پوچھو نبی سے کلو اگر سچے ہو سنتے جواب دے سن سچے نہ ہو سنتے جواب نہ دے سن پہلا سوال اے پوچھو اصحاب کہف کون ہے دوجا سوال اے پوچھو جو ذوالقرنین کون ہے تریجا سوال اے پوچھو جو روح کیا ہوتی ہے اور چوتھا سوال اے پوچھو کہ حضرت یوسف مصر وچ آباد تے انہاں دے ابا تے خاندان او کنان تے ملک شام وچ آباد یہ آپس وچ اتنا فاصلہ کیوں تھا یہ چار سوال بن کے کرو یہودیاں دی تعلیم اور یہودیاں دے آکھن تے مکے دے مشرک نبی پاک کے آئے اور آ کر کے سوالات کیتے چونکہ نبی سیں وحی دی پیروی کرن دے اپنی مرضی نال تے کچھ نہ آکھ سکدے اور اللہ دے نبی دنیا وچ وی کہیں کنے پڑھے ہوئے کہنا آپ الامی ہن الامی اون شخصیت کو آکھیا ویندے جیڑی شخصیت دنیا وچ کہیں بندے کہیں کوئی شاید پڑھی نہ ہو رہے الامی یعنی نبی سہیں کو ڈریکٹ اللہ نے پڑھائے نبی سہیں دا استاد ڈریکٹ اللہ پاک ہے اللہ نے پڑھائے اللہ دے نبی دنیا وچ کوئی شاید نہیں پڑھے تے آپ کو جب تک وحی نہ آویا آپ دے علم وچ کوئی چیز نہ ہوندی ہے آپ نے فرمایا تو سن جڑے سوالات کرندے پئے ہو انہاں دا جواب میں تو کو کل دسے سن او والا کل والا آپ نے والی جواب نہ دیتے فرمایا کل والا ایویں کل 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 کریں جے چنگے بھلیا دی مارا گزر گیا تے جواب نبی سے نہ دیتا حتیٰ کہ اللہ دے رسول پاک پریشان ہو گئے ول بعد چاندنی دے بعد وحی آئی سورۃ کہف نازل ہوئی اصحاب کہف دا جواب آیا بھی وہ کون ہیں ول حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بارے سورہ یوسف آئی او پورا قصہ اللہ نے بیان کیتا ول ذوالقرنین دے بارے اللہ نے دشا کہ وہ بہت بڑا بادشاہ گزرے ول روح دے بارے اللہ نے دشا کہ روح میں اللہ دے حکم دا نام ہے ول وحی آئی جبریل کو نبی سے فرمایا تو پہلے لی کیوں نہیں آیا انہیں فرمایا تواڈے گھر وچ نہ چھوٹا جیا ایک جانور کتے والا او ودائی ای وجہ تو میک اللہ نے منع کیتا دوجا جڑے ویلے انہیں تو کو آکھیا بھی سوال دے جواب دیو تو سا آکھو ہاں انشاءاللہ میں جواب دے سا یعنی اللہ دی منشا ضرور شامل کرو تا اللہ کریم تو کو شاید جواب جلدی دے دے ویا تو سا اللہ دی منشا شامل نہیں کی تھی اللہ سا سمجھاونا چاہندے وَلَا تَقُولَنَّ لِشَيْئِن اِنِّي فَائِلٌ ذَلِكَ غَدَا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ آج دے بعد جنہ بھی تُسا کوئی گال کرنی ہے تُسا آخنے انشاءاللہ یعنی ای پورے واقعے کے پتہ لگ دے اللہ دے نبی کیڑی شہدی پیروی کرنے ہیں وہی دی وہی آوے آتے آپ پیروی کرنے ہیں بات کرنے ہیں وہی نہ آوے آتے آپ کوئی بات نہ کرنے ہیں حضرت سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ دی عادت آئی نبی علیہ السلام دی ہر بات کو لکھ دیا
انہاں دی عادت آئی ہر بات لکھ دیا ہر حدیث لکھ دیا انہاں کو دوستاں نے مشورہ دیتے کہ اے عبداللہ ہر بات نہ لکھی کر نبی علیہ السلام کئی ویلے غصے ہیں کئی ویلے نرمی ہیں کئی ویلے گھریلو معاملات اس پریشان ہیں ہر ویلے ہر بات لکھی پئی حضرت سیدنا عبداللہ بن عامر بن عاص نے انہاں کو جواب دیتا بھی میں نبی پاک کے مشورہ کرے سے اللہ دے نبی کے حاضر تھے بھئی ایمیں میں کو دوست آدم تھے تو آنا کیا حکم ہے آپ نے فرمائے اکتب کل شیئن یا عبداللہ ہر شے لکھی کر ہر شے ہر بات نہ ہر شے اٹھن بھی لکھیا کر بہن بھی لکھیا کر میرا رومن بھی لکھیا کر حسن بھی لکھیا کر ہر شے لکھی کر کیوں کیونکہ میری زبان چو یا میرے جسم چو کوئی بھی میرا عمل او تک نہیں تھی جے تک اللہ دی وحی نہ آئے یعنی نبی صحیح وحی دے بابا ہی واسطے اللہ نے فرمائے میں یو تیر رسول فقد اتا اللہ جڑا میرے رسول دی اطاعت کرے انہیں سمجھو او اللہ دی اطاعت کر کے دیے جڑا میرے رسول دا ہے او میرا ہے جڑا میرے رسول دا نہیں او میرا نہیں کیوں کیونکہ وحی دے بابا دا نام جڑا میرے رسول دا نافرمان ہے او سمجھو میرا نافرمان ہے جڑا میرے رسول دا غلام ہے او سمجھو میرا غلام ہے ہی واسطے اللہ کریم نے فرمایا اے اہل ایمان تواڈے واسطے میں اللہ کریم دا آرڈر ہے تساں چونکہ میرے نبی پاک دا کلمہ پڑھی ودے ہو اپنی مرضی نہیں وے کر سکدے مسلمان سنے دے ہو اپنی مرضی نہیں وے کر سکدے تساں زندگی دا ایک اصول بناؤ ہر او کام کرنے جڑا کام تو کو میرا پیغمبر تعلیم دے وے اور ہر او کام تو رک ونجنے جڑے کام تو میرا نبی تو کو روک دے وے وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله مسلمان بندے کو جیڑی شے رسول پاک دے میں نے کیا کرو بولو تے جیڑی شے روکن بولو روک وجنا چاہیے کیویں جویں صحابہ کرندے ہیں حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ جڑے ویلے مسجد دے اندر داخل تھیوان لگن ایک قدم اندر آئی ایک قدم باہر آئی جمعہ دا نماز آئی اللہ دے پاک پیغمبر منبر تے تشریف فرمان آپ جمعہ دا خطبہ ارشاد فرمانے کھڑے ہن کچھ ساتھی مسجد دے اندر کھڑے ہوئے نظر آئے آپ نے انہاں کو فرمایا اجلسو یا اصحابنا اے ساتھیو اپنی جگہ تے بائے ونجو اونچی آواز نال میرے نبی سی فرمائے اپنی جگہ تے بائے ونجو آپ دا اے فرمان جو بائے ونجو اے فرمان حضرت ابن مسعود کنے جپوج گئے حضرت عبداللہ ابن مسعود باہر سہن والے دروازے تھے ایک قدم اندر آئی ایک قدم باہر آئی گرمی دی شدت آئی اتھائی بہ گئے نا ذرہ برابر بھی چلن گوارا نے کیتا کلمہ جو پڑی ودیا کلمہ جو پڑی ودیا جنا کلمہ پڑھی نہ ہوندے اوندا اکھن منی نہ ہوندے جنا کلمہ پڑھی نہ ہوندے اوندی پیروی کری دی ہوندی اے جنا کلمہ پڑھی نہ ہوندے اوندے پیچھے لگی نہ ہوندے کلمے پڑھن دا مطلب اے کہ جویں کلمے علی سرکار آدی ونجے اوویں بندہ کریندا ونجے اپنی مرضی کرن دا مطلب اے کلمے پڑھن دا کوئی فائدہ نہیں اگر کلمہ پڑھ کے اپنی مرضی کرنی ہوے تے ابو جہل کلمہ چا پڑھیا کلمہ پڑھ کے اپنی مرضی کرنی ہوے تے ابو لہب کلمہ چا پڑھیا بڑے بڑے مکے دے سردار اللہ دے نبی دے قریبی رشتہ دار ایک ستر تے ایک لین ایک عبارت کلمے دی پڑھن گوارا نے کیتی پیسہ لوٹائے نے بندے مروائے نے جنگوں لڑے نے وطنوں بے وطن ہوئے نے میدان سجائے نے بڑے بڑے کافر قتل کروائے نے مقابلہ کرن تے تیار ہو گئے لیکن کلمہ پڑھن تے تیار نہیں ہوئے وجہ
کے آئی سارے سرداریں کو پتائی صرف کلمے پڑھن نال کامیابی نہیں ملنی کلمے پڑھن دے بعد اوئیں کرنا پوسی جویں آمنا دا لالا کے اوئیں مننا پوسی جویں آمنا دا لالا کے تھی پتر بندہ اپنی مرضی نال نہیں پرنا سکدا یاد رکھا اے میت دا جنازہ بندہ اپنی مرضی نال نہیں پڑھا سکدا یاد رکھا اے بندہ اپنی زندگی اے چ کپڑے وی اپنی مرضی دے نہیں پا سکدا کلمہ پڑھے تے بندہ اپنی مرضی نہیں کر سکدا ایں واسطے اللہ پاک نے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله جڑے جڑے مسئلے دا اللہ دے پاک پیغمبر تو کو ڈر دے نے آویں عقل مننے نہ مننے برادری مننے نہ مننے رشتہ دار مننے نہ مننے مسلمان دا کم اے اللہ دے نبی دی بات کو مننا جتھوں میرا نبی روکے روک ونجو جتھوں تو کو تعلیم دے وے او کر گزرو جناب ابن مسعود روک گئے انا اندر والا پیر باہر نے چیتا تے باہر والا پیر اندر نے کیتا اللہ دے نبی کو اطلاع ملی ہے آپ نے فرمایا ابن مسعود کو سدو ہاں بھی ابن مسعود کیوں بہ گئی گرمی دی شدت وچ ادے اللہ دے نبی تہاڈا فرمان ہے اجلسو یا صحابنا ہی واسطے میں بہ گیا میں سوچے اندر والا قدم باہر چکرا یا باہر والا قدم اندر چکرا ایک قدم دی ہیری پھیری نال ہو سکدے میں ابن مسعود دا ایمان ضائع ہوئے کیونکہ ایمان بچدے تے تواڈی غلامی کرن نال بچدے جڑا والا تواڈی غلامی نہ کرے اوندا ایمان نہیں بچدا ایں واسطے اللہ فرماندے جیڑی شے میرا نبی لے وے حلال آکھے تا حلال کرو حرام کے روکے تے حرام کے رک ونجو سچ دا آکھے تے سچ کرو جھوٹ کے روکے تے روک ونجو حق دیون دا آکھے تے حق دیون شروع کر لو جے تو کو نشے کے روکے تے نشے کے روک ونجو تو کو نماز دے وے نمازی بنو زکات دا آکھے سخی بنو حج دا آکھے تے حاجی بنو عمرے دا آکھے تے عمرے کرو تو کو اکھاں جھکاون دا آکھے تے اکھاں جھکاو زبان دی سچائی دا آکھے تے سچ بناو وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله اللہ فرمے دے تارے مسلمان ہون تے میں اللہ پاک تا راضی ہاں جیڑی میرا نبی تو کو تعلیم دے وے اوئے کرو جیڑی شے تو روکے رک ونجو جیڑی شے دا حکم دے وے کر گزرو میں اللہ پاک تارے اوتے رحمت فرما دے جوان سونے دی انگوٹھی پاتی ودائی اللہ دے نبی فرمائے انزہا لہا سٹ فائنما علیکہ حرام مرد دے اتے سونا حرام ہے جلے چھوٹی کو مار کول دن نا کھوٹ بنائی ودے ہونے انہیں پوزہ ہونے خام گار ہوا دال کندر بارو پوزہ ہونے چھڑا سونے دی ودی انگوٹھی پاتی ودائی پچھو وہ جڑا ویزا نواں کرے سی ادھار دے ٹکٹ ہی ادھار دے ایتھاں جوان کو بیٹھا جا سونے دی انگوٹھی تے راڈو گھڑی تے پیلا رنگ پروائی ودے تاکہ دیکھن لگدا بجھے اللہ دے بندے سونا مرد تے حرام ہے اماں دے جسم دا لباس کہنی سر دا پوچھن کہنی سونے جا انگوٹھا پہنے کچھ لحاظ بھی نہیں اندر کچھ لحاظ بھی نہیں اندر سونا مرد تے حرام ہے حرام دا مطلب حرام ہے اللہ دے پاک نبی رٹھے جوان سونے دی انگوٹھی پاتی ودے البتہ چاند دی انگوٹھی پاون میرے نبی دی سنت ہے پا سکدے ہو خوبصورتی بھی ہے تے سنت بھی ہے سونے دی انگوٹھی پاتی ودا میرے نبی جی فرمائے لا سٹ حرام ہے لا سٹ میرے نبی جی لگے گئے نا ہن بے ساتھی نال جڑے کھڑے ہن او ادے نا ملتا تھی گئے ہن چا کے جیب چپا چلو تیرے نا صحیح تیرے گھر والی دے کم آوے سی
اے آکھن لگے اللہ دے نبی اگر اے مشورہ دیویں نا تا دے سکدے ہاں میرے نبی سیں وی آکھ سکدے ہاں لہا چاتے ٹی وی دے کم آوے سی اللہ دے نبی فرمائے لہا سٹ جڑی شے نبی اچھلن دا آکھے میں او کو جیب وچ پاواں میں کو خطرہ ہے کہ تھائی میرا ایمان زہر نہ ہو اللہ فرمائے دے جڑی شے میرا نبی دے وے اکل منے نہ منے برادری منے نہ منے رسم تے رواج منے نہ منے ای نہیں آکھنا مار کا کیا آکھن ای نہیں سوچنا سسرت کیا آکھن ای نہیں سوچنا جو رشتہ دار کیا آکھن ای نہیں سوچنا جو دنیا کیا آکھن دنیا دی پرواہ کیتے بغیر لا یخافون لومت لائم دنیا دی ملامت دی پرواہ کیتے بغیر اللہ فرمے دے اگر تسا کلمہ پڑھے وے سچے مسلمان بنن حق دا عمل کرے سو جڑی شے میرا رسول دے وے کر گزرو جڑی شے تو روکے روک وجو میں اللہ تو کو ولی بنا دے سا حضرت حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ شراب پیندے بیٹھے ہیں اجا حرام کہنا ہوئی ائی شراب گھر چ پئی بندی ائی شراب پیندے بیٹھے ہاں تے اچانک انہیں آواز آئی باہر شور تھے صاحب آدن دیکھو پتہ تک کرواں ذرا کون ہے باہر گئے ڈٹنے حضرت بلال آواز ودے نے نیاں ہر دروازہ کھڑکا کے یا ایوہ الناس حرم الخمر دیکھ رہا میرے دیکھو میں بالکل توجہ کرو میں حضرت سیدنا بلال آواز گھر حضرت انس دا آئی سارے صحابہ شراب دے مٹکے بھری پین بنائی نے محنت کی تینے بکرو پانی تھین پیندے بیٹھے ہیں حضرت انس دن میں باہر آیا حضرت بلال آواز بدلے نبی سیدا میں پیغام چا کے آیا حضرت انس دن اساں جڑے ویلے گھر آئے ہیں میں دوستے کو آکھے جو بلال ودیان نبی دا سنیا چاتی ودیان تے آدے ودیان شراب حرام ہے شراب حرام ہے صحابہ کرام نے محنت کر کے شراب بنائی ہے تین نے آکھیا چلو اے بنائی بیٹھے ہیں ایو تپینوں اے نے آکھیا چلو ایا تپینوں جی میں آساد ہیں چلو ای آئی کا ڈبی کتی سے پیسے بریان سے مولی سے با ای آبو کاغنو والا کہنا بیسو آج چلو نمازیں دی خیر ہے کال کے ہی کنی گے بڑھسو عمل کہنا صحابہ کرام نے مٹکے بنایا شراب پیندے بیٹھے ہیں جو ہی نبی کریم دا سنیا ملے صحابہ اٹھ کے مٹکے تروڑن لگا شرابیں گلیں چوہا دیتی نے جی میں سلاب دا ریلا آیا ہوئے جی میں رود کوئی دا پانی آیا ہوئے مدینے دے سارے گلیں شراب دیوان دی آئی صحابہ نے اپنے منہ میں چنگلیاں پاتیا ہوئے ہیں انگلیاں پا کے شراب اپنے منہ دے باہر ودے کڑ دیاں جیری شراب میں دے تک پچھائیانے الٹیاں کر کے باہر ودے کڑ دیاں نظرہ آسمان دے کر کے ودے آدیاں اللہم شہد اللہ گواہ بنوانے اسارا تیرے پیغمبر دی بات مننی سے جی میں تیرے پیغمبر نے آکی اساں ہوئے کر گزرے سے اللہ پاک پر میں نے جڑا بندہ میرے نبی دے آکھن دے چلے میرے نبی دے روکھن دے روکے اللہ پاک پر میں نے میرا وعدہ ہے ایک کام کرنا تواری ذمہ داری ہے تے تواری اتے ساری رحمتیں مانگ کھول دے من میں اللہ دی ذمہ داری جڑی شہد و نبی روکے مطلب ہینڈ بریک چھک دے منی ہو خلاص نہیں کرنا دنیا جی میں ودی آکے نہیں کرنا جڑی شہد و روکے نبی سے روک بائیں جڑی شہد و فرما دے نا وہ کر گزر لے قرآن بھی آیا تھا اللہ دے نبی دے یا ایوہ النبی کل ازواج کا و بنات کا و نساء المومنین
خیال ہے بولو کیڑی اے میرے نبی تعلیم دے دیو حکم دے دیو عورتیں کو آکھو اے اج دے بعد پردہ کیتا کرن میں دے سیا کو سباق وچ نہیں ویندا شان نزول وچ نہیں ویندا بات لمبی تھی ویسی لیکن جڑے ویلے آیا تے کریمہ آئی اے انصار صاحب عائشہ دی نماز پڑھ دے بیٹھے ہن اللہ دے پاک پیغمبر نے فرمایا انصاریوں اج دے بعد اپنے بیبیوں کو آکھو جو پردہ کیتا کرن انصار صاحب نماز پڑھ کے اٹھن مذاق نے نے اڑایا گلا نے نے کیتا طنز نے نے کیتی ون کے اپنے اپنے سال تے اپنے اپنے تھیری تے اپنے اپنے بھینی تے بالے کو آکھے نے اللہ دے نبی دا فرمان ہے بیبیاں کو آکھیا کرو پردہ کرن ساری رات انصار دیاں عورتاں ایک لحظہ بھی سمن گوارا نے کیتا ایک دوجے دے گھرے وچو چادر دے کپڑے تے ٹکڑے تلاش وجا کرے ہاں رل مل کے ساری عورتاں لمبیا لمبیا چادراں سین جا رہ گئے ہیں فجر دا حضرت بلال نے اذان دتی ہے انصار عورتاں پردے بنا چکیاں ہیں چادراں بنا چکیاں ہیں فجر دی نماز اللہ دے پیغمبر دے پیچھے جماعت نال پڑھن گئے ہیں تے چہرہ چھپا کے گئے ہیں پاپرتا تھی کے گین اللہ فرمے دے ایمیں اگر توالا جذبہ بن گیا میں پکے فسنے دے می روک دے سا اگر توالا یہ جذبہ بن گیا میں سلاب دے ریلے روک دے سا اگر توالا جذبہ بن گیا میں اللہ زمین دے زلزلے روک دے سا اگر توالا جذبہ بن گیا میں اللہ توالا انستان دیا ہی فاستان فرمے سا اگر توالا جذبہ بن گیا میں اللہ توالا والی دنگے کہنا تھی مڑے سا جی میرا نبی جو فرمیں دا ونجے تو ساؤں کریں دے ونجو جڑی جڑی شہ تو میرا نبی رکیں دا ونجے تو ساؤں رک دے ونجو اگر ایک کام چا کرو میں اللہ توڑے اُتے رحمت دے مانگ گھول دے سا فجر دی نماز پڑھانا ہے انتے پردہ کی تھی میں جانا فوری عمل فوراً عمل نبی جڑی شہ دے وے کر گزرو جڑی شہ تو روکے روکو ونجو بس یہی کا گال سمجھے دا جڑی شہ نبی دے وے اکل مننے نہ مننے برادری مننے نہ مننے زال مننے نہ مننے زال کی تھا مننے دیئے میرے موں کے ڈاڑی ہوئے کی تھا مننے دیئے نہیں مننے دی نا پہی مننے رسول دی تعلیم وافلوہا میرا امتی ہو سی تا ڈاڑی کو معاف کر دے سی یہ میرے رسول دا فرمان ہے ان جڑا کلمہ پڑی ودے ہو کلمہ دے لاج رکھے وہ میرے رسول دے فرمان دی عزت کر کر کلمہ دے بات بھی اگر میں کوئی کٹا کے گندی نالی اچھواتی رہ گیا تو میں ہی نبی دے ہتھو قیامت علی حوض کوثر پہ شربت کی نبی سے جیڑے نبی دے فرمان رڑکیم جیڑے نبی دی سنت کوئی گندی نالی اچھواتی میرے کپڑے دے کر گندی نالی دا کترہ آوے میں کپڑے پا کے باہر بنجن گوارا نہیں کرے گا تو میں خود نبی دی سنت کو تے اللہ دی فصل کو کٹ کے گندی نالی اجلائی کپڑے بھر بھر سٹے نہ کھڑا ہوں دے اللہ دے انچی زمین تے رہن لے لوگیں دی زمین گمبے نہ تبیہ کیا چلے پنجاب والے پاسے دا ایک واقعہ ہے بندہ فوت ہوئے قتل تھے کافی عرصے دے بعد ہوں دی نشان دہی تھے اوپو حکومت نے دفن کر دیتا ہاں پوتروں نے گلندے رہ گئے گلندے رہ گئے آخر کارو قبر والا کھلوائی گئی ہے جڑے ویلے قبر کھولی ہیں ڈیٹھے نے جڑا بندہ فوت تھی ہویا ہاں اندھے چہرے تھے ڈاڑی ہے وہ پوتر آکھن پر گئے سادے اپنے دی لاش نہیں سادے آپ پاتے تازہ اس طرح پھر بیدا اے تھے ڈاڑی اللہ بندہ ہے دیوارا آجا پانچی گزریا انہیں کے بھی توارا اے دمانے نہیں جڑا مسئلہ پہنے ہاں وہ یا میں آیا اسا ہی کو دفن کی تھی توانا ہے دیئی ہے توانا نہیں دیئی ہے انہیں کہ بھئی گالے کینے پتہ لگ سکتا باقی آزاں کے پتہ لگ دے سادہ اببہ ہے ڈاڑی کے پتہ لگ دے سادہ اببہ نہیں
ڈی ایس پی جڑا موقع دا ہا او ایویں تھوڑا جا اوتے تھے قبر تھوڑا جا تلے نیوے تے اپنی جڑی چھوٹی چاچی ہوندا او ایتھے پھیری سی تے منٹ دے اندر سب شے صاف تھئی گئی جتھا جتھا اس طرح پھریندا اوتھا قبر دے وٹھوے تے مکوڑے چھبڑے ہویا لگدا ہی نے آج جاڑی ہوے پرے کہیں نہ لگدا سارے وٹھوے سارے بلائیں اے نبی دی اے تے چہرے دا نور ختم کرندے اس طرح اس طرح اے چہرے دی رات ختم کرندے اے بندے دی طاقت ختم کرندے اے دے انگریزے دی پیروی اے کلمہ رسول دا چہرہ انگریزے والے کر کے مسلمان کو زیب نہیں دیندا خارج دی دی خرسی دی دی اس ہوے مسلمان تے نبی دے چہرے والے کر اپنا چہرہ نہ بنا اللہ دی قسم چا کے اللہ آسمان دے تلے زمین دے اوتے سب تو خوبصورت ترین چہرہ ہا تے آمنہ بلال محمد کریم دا میرے نبی دے چہرے تے اگر داڑھی اللہ پیدا کر سکدے ایندا مطلب اے کہ داڑھی اگر سونی لگدی اے تے چہرے تے ہی لگدی اے چہرہ سونا لگدا تے داڑھی راہی لگدی اللہ اگر چاہویا کہ بیجا تے بال پیدا کر سکدا نفیس ترین جگہ اے چہرہ اور ایں سمجھو اے ظاہر اے ہر ویلے بندے دی پہچان چہرے نال اے تعارف چہرے نال اے اگر ایتھا بُڑا نہ لگدا ہوندا اللہ چہرے تے بال کدی نہ پیدا کرے اللہ نے پیدا کر کے تعلیم دیتی ہے میرا نبی انہیں گواہ لے کے داڑھی معاف کر بندہ جلے مر بجے جنازے تے ویڑا ہوندے جنازے تے ون کے ہر جنازے تے شرکت کرن والے بندے دی تڑپ کیا ہوندی ہے کہ میت دا منہ دیکھے کیا دیکھے میت دا منہ دیکھے میت دا منہ دیکھے اللہ دی قسم ہے جلے بندہ مر بجے قبر وچ پوج بجے فرشتے ہی پہلے پہلے بندے دا منہ دیندا اگر منہ رسول اللہ دے چہرے والا ہے تے فابے ہا جے منہ ہی رسول اللہ دے چہرے والا نہیں تے ایندی سمجھو اخرت دی سفر تے منزل کرا ہے منہ تے چنگا ہوے باقی حساب کتاب تے بعد ہے باقی سوال جواب تے بعد ہے کئی کو راضی پے کرن دیو اپنے چہرے تے اترن دے کئی کو راضی پے کرن دیو اپنے چہرے کو صاف تے ننگا کر کے اللہ دے میرا نبی جڑی شے دے وے کر گزرو جوان ہو بڈھڑے ہو مرد ہو بڈے ہو چھوٹے ہو جیڑے بھی ہو جیویں میرے نبی دا چہرہ سونا ہا میرے نبی دا چہرہ سونا ہا یا کہنا داڑھی نال سونا آپ دا چہرہ داڑھی نال سونا ہی واسطے نبی سی فرمائے واف لوہا داڑھی معاف کر لیو ایک جوان کو ڈٹنے پوچھاں ودھائی ودا تے اونجا تھوڑ دے اوتے پوچھایا بیان تے اتلے تھوڑ نظر تے نہ یعنی بونٹ نہ نظر دا بونٹ جان دے نبی سیوں کو سجے ایتھے ایتھے سواک رکھے نے کینچی رکھی نے کچے نے جا تے فرمائے نے ایویں کیتا کر ایویں کرے نہ رہ گیا کر ایویں مچھا کٹی رہ گیا کر کٹی رہ گیا کر کٹی رہ گیا کر کیا یاد کرے سے قیامت علی حوض کوثر تے میں تیرا انتظار کرے سے سجے کھبے پوچھا کر ود ونجن تے کوئی حرج نہیں اے ہونٹ والے پاسے نہیں آنا چاہیے قصوش نوارے دے او وال کٹڑن شوارے شورب کینے شورب دا من اوندے پیمنا ہر او وال کٹنے جڑا پیمنے چ رکاوٹ بن دے اے گھٹ جو بھرے دے نا بھلا کی راستہ لے کر کے ایڑے کی لائی کر دے او تو پہلے کی نہیں تے چاچا کر بھلا بیا گھٹ بھرے سی مار کی بے پتہ کہیں کو نہ او پوچھ جاندے پے جیڑا پانی دا گھٹ ویندا پے او پوچھے کو رل کے ویلا پے ضروری وجہ کرنی ہے ਪੁੱਛਾਂ ਕੱਟ ਤੇ ਦਾੜੀ ਵਧਾ ਇਹ ਆਦੇ ਪੁੱਛ ਨਹੀਂ ਤੇ ਪੁੱਛ ਅਸਾਂ ਤੇ ਦਾੜੀ ਨਹੀਂ ਤਾਂ ਪੁੱਛ ਨਹੀਂ ਦਾੜੀ ਇਸਲਾਮ ਦੀ ਜ਼ੀਨਤ ਹੈ ਦਾੜੀ ਫਰਦ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਦਾੜੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਮੇਰਾ ਨਬੀ ਤੋਂ ਕੋ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੇਵੇ ਕਰ ਗੁਜ਼ਰੋ ਮੇਰਾ ਨਬੀ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਤੋਂ ਰੁਕੇ ਰੁਕ ਬਣੇ ਤੁਸੀਂ ਰੁਕਣ ਤੇ ਤਿਆਰ ਹੋ ਕਿਹੜਾ ਰੁਕਣ ਤੇ ਤਿਆਰ ਹੈ ਕਿਹੜਾ ਰੁਕਣ ਤੇ ਤਿਆਰ ਹੈ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਰੁਕੇ ਬਦਲ ਆਇਆ دل نال آج دے بعد نبی سائیں جو فرمائے نا بھائی داڑھی معاف کر دیا نبی دا فرمان سمجھ میری بات نا نبی دا فرمان زندگی دا پتہ نہیں انشاءاللہ ہن داڑھی نہیں میرا زندگی دا پتہ کہ نہیں مزاق نہ بناؤ
چلو تواڈی محبت ہے اللہ تو مجھے دے بہرحال کلی بھائی کے ذرا سوچا ہے صحیح تھوڑا جہا سوچا ہے غور کرائے کہ نبی دا فرمان مننا ایویں نہ وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله اللہ فرمے دے جڑی شے میرا نبی دے وے کر گزرو جڑی شے تو میرا نبی روکے بولو روکے روکے میرا نبی روکے روکے روک ونجو اللہ دے نبی شراب کے روکے تے روک ونجنا چاہیے دے جھوٹ کے روکے تے روک ونجنا چاہیے دے حرام کے روکے تے روک ونجنا چاہیے دے سودی کاروبار کے روکے تے روک ونجنا چاہیے دے پیو مادی مخالفت کے روکے تے روک ونجنا چاہیے دے اللہ فرمے دے میرے پیغمبر جڑی شے دی تعلیم نے اوے کر گزرو تے جڑی شے تو روکے نہ روک ونجو اینجا کم کرنا تہاڈی ذمہ داری ہے تواڈے اوپر رحمت مانگ کھولنا میری ذمہ داری ہے اللہ تو دعا عمل دی توفیق بخشے گالی ڈھیر ہے لیکن تھوڑا جہا پیغام ہا سارے اندر کمزوری ہے اس ہر او عمل کروں جڑا سب نبی سی تعلیم دے وے اللہ ہی مسجد کو آباد رکھے جڑے لوگ اللہ دے گھر آباد کرن تامن کرن میں دعا کرنا اللہ انہاں دے گھر آباد رکھے اور جنہ قاری صاحبان نے قرآن سنائے اللہ انہاں دی زندگی آباد رکھے اور تساں سنے اللہ تو کو برکت دے وے جڑے جڑے چل کے آئے ہو مولانا عبد الرحیم مظہر صاحب قاری خاص خضر ریاض صاحب بھائی وسیم سلفی صاحب مولانا قاری عامر مجید صاحب مولانا ثناء اللہ فیض صاحب تے باقی ساتھی اکثر دے گناہ ہی نہیں اندے سارے علماء ماشاءاللہ موجود ہیں طلباء موجود ہیں تے شاہ فہد بھی موجود ہے ماشاءاللہ بھائی یحییٰ صاحب بھی اللہ سب دی محبت قبول کرے تساں جڑے جڑے بھرا بیٹھے ہو میری دلی دعا ہے جویں اساں ایتھاں کٹھے ہیں اللہ بہشت وچ اکٹھا فرماوے اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق بخشے ضرور انشاءاللہ اج بھی نہ ہر دفعہ انشاءاللہ تواڈے واسطے ضرور دعا تھیندی رہسی اللہ تو کو استقامت دے اللہ تواڈے سارے نیک ارادے پورے کرے یا رب لگ الحمد و کما ینبغی لجلال وجهک و لعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا هب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین و اجعلنا للمتقین اماما یا اللہ جتنا مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضیں کو قرضیں تو نجات عطا فرما یا اللہ پریشان لوگیں پریشانیاں دور فرما یا اللہ تمام مسلمان دے نیک ارادے پورے فرما بے اولادیں کو نیک نرینا اولاد عطا فرما جڑے صاحب اولاد ہیں انہاں دے اولادیں کو دیندار بنا جڑے جڑے بھرا اولادیں دی وجہ تو پریشان ہیں یا اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما دھیری دے رشتے دی وجہ تو پریشان ہیں اپنے پتریں دے روزگار دی وجہ تو پریشان ہیں اللہ انہاں دے رستے آسان فرما جنہاں بھیڑی دے بھرا نہیں انہاں کو بھرا نصیب فرما جنہ بھراواں دیاں بھیڑی نہیں بھیڑی نصیب فرما یا اللہ تیرے بندے تے سارے بھائی عبد الرشید صاحب نے وعدہ کیتے تیرے نبی پاک دی سنت تے عمل کرن دا اللہ استقامت نصیب فرما یا اللہ دل دے نیک ارادے پورے فرما شیطان دے ہر شر کے محفوظ فرما یا اللہ قاری صاحبان نے قرآن پاک سنائے اللہ انہاں کو زندگی دے اندر قرآن دی برکت نال برکتاں نصیب فرما قرآن دا قاری تے دین دا دائی بنا یا اللہ ای وستی تے اپنی رحمت نزول فرما یا اللہ ای مسجد کو آباد شاد فرما یا اللہ جڑے جڑے بندے چل گئے ان سب کا چلاون قبول فرما یا اللہ سارے ورگا گناہگار کوئی نہیں تیرے ورگا بخشن ہار کوئی نہیں یا اللہ سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ زندگی دے اسلام ایمان والی دے جڑے ویلے موت آوے مردے ٹائم کلمے دی دولت نصیب فرما رب ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه وال بيته وذريته اجمعين برحمتك يا ارحم الراحمين